کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے حضرت حسن پیدا ہوئے اذان بھی حضور پڑھی گھٹی بھی حضور دیتی تے نام بھی حضور نے آپ رکھیا پہلے پوچھیا علی جی یا نبی کی نہ رکھی آئی حرب دا معنی ہے جنگ لڑن والا کیونکہ حضرت علی آپ بڑے جنگجو سن حضرت علی دا شوق سی تلوار میری ہوئے تے کافر نو پنج کے تھکا ہی نہ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں عالم با عمل پیکر اخلاص خطیب اسلام برادر عزیز حضرت مولانا قاری عبدالسلام صاحب دامت برکاتہ العالیہ حضرت دے پیار برے حکم تے طبیعت دی انتہائی کمزوری میدے دی تکلیف دے باوجود اللہ نے توڑیاں زیارتاں دا شرف بخشے دعا کرو اللہ میرے سمیت تمام بیمارانوں شفائے کاملہ نصیب فرمائے میں حضرت قاری صاحب کو چھوٹی منگن دی بڑی کوشش کی تھی لیکن انہاں فرمایا بھی مکتب عشق کی انداز نرالے دیکھے اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا اور دوسری بات کہ میں بڑے ٹھنڈے جے کمرے بیٹھا ساڑھے شیخ امام الخطبہ حضرت مولانا محمد ضیاء القاسمی صاحب رحمت اللہ علیہ وہ تقریباً زندگی دے آخری 5-10 سالہ بیان چھڑ گئے کچھ طبیعت ہی تھی میں پوچھے حضرت تسی بیان کیوں نہیں کرتے باہر کیوں نہیں جاندے انہوں نے کہا جدو دیاں ٹھنڈیاں مشینہ لے کمرے آئے نے نا ادو دی طبیعت ٹھنڈے کمرے رہن والے بن گئی ہے سٹئی تے گرمی ہوندی طبیعت بھی حضرت دی علیل سی تو میں وہ ٹھنڈا کمرہ چھوڑ کے تے توڑے گرم ماحولے چاہیاں تے گرم ہو کے آیا کیونکہ میں نو بار بار دسیا جا رہا سی 2 منٹ
دا آخری جملہ تے پنجابی دے 2 منٹ یہ بڑے لمبے ہوندے جی بس ایویں جی 2 منٹ میں قاری منظور احمد صاحب نے بھی کہا بس جی تھوڑا بس 2 منٹ جی میں آخیا جی بھائی میں چلیا سٹیج تے جڑی کرسی زبردستی کھو کے لئی نا وہ دا وکھرا مزہ ہوندا میں کوئی نہیں میں آ کے بیٹھ گیا سی بھی چلو یار ہوں انہاں دا پروگرام ہے میں تھوڑی تقریر کر لوں گا تسی دعا کرو گے تو اللہ بہت بھی کرا دے گا اگر صحت اجازت دے گی تو پھر تسی ہیں تو میں تھوڑا جا مسکراؤ تاکہ میں پتہ لگے بھی نہ تسی غصے چو نہ میں غصے جا نہیں آئے تو پھر کوئی گل نہ ہوئی نا سارے گجر جٹ کمو سارے بیٹھے ہو تھوڑا جا مسکرا کے سبحان اللہ کھو بھائی تو سبحان اللہ مارنی نہیں کہنی بعض بندے رہے میں سبحان اللہ وہ پتہ لگ جاندہ ہے بھی یہ کیویں پیا کہندہ ہے تو سبحان اللہ کوئی تماشا نہیں ہے سبحان اللہ نال ساڑا مذاق بنندہ ہی نہیں کیونکہ سبحان اللہ ہے میرے رب دی تعریف بندہ کہتا ہے سبحان اللہ پاک ہے ہر کمزوری تو کون نہیں مزہ نہیں آ رہا 10-12 سال یا پتہ نہیں کتنے سال ہو گئے میں نے آیا جی اس رفتار نال پھر آواں گا تو جنت میں ملاقات ہوئے گی تو تھوڑا جا بولو اللہ ہر کمزوری تو پاک کون ہے بھائی تھوڑا جا زور لاؤ جنہاں نو زبان اللہ دیتی ہے گوڑے چھڑ کے آکھو یا اللہ جڑا تیرا نام لوے جلدی بیت اللہ ویکھے جڑا ہور اچھی بولے آج رات خواب حضور دا دیدار ہو جائے ماشاءاللہ ہر کمزوری تو پاک ہے اللہ ہر عیب تو پاک ہے اللہ تو ایک گل اللہ نال مذاق نال تو نہیں لبڑ دی اچھا بھی اسی اللہ نال کہ کوئی بندہ مذاق کرے بھی اللہ دا نقصان یہ انہیں کر چھڑیا تے تیرے میرے پلے رہنے کا اس لئی عبادت تے ثواب دی نیت نال کہنا ہے سبحان اللہ اور جدو حضور دا نام آئے تے پیار تے محبت نال تے گلاب دے پھول دی طرح چہرہ بنا کے کہنا ہے صلی اللہ حضور دا نام لئیے نا تے متھے تے وٹ نہ ہوئے بلکہ انج بندہ درود شریف پڑھے کہ اگر کوئی وٹ پاوے تو تے وٹ نکل جانا صلی اللہ بولو تو صحیح نہ یار اللہ دی تعریف بھی اللہ تے کوئی احسان نہیں ساڑھا اپنا کام بڑھنے نبی دے ذات تے درود شریف بھی پڑھئے تے ساڑھا لے آؤ جو علماء کرام نو اگے ماشاءاللہ ادھر بھی جگہ ہے آجو ادھر بھائی منظور صاحب کہہ رہے سے جدو تک علماء روٹی نہیں نہ کھاندے تو اسی بیٹھے رہو تو میں جلدی آ گیا میں کہا پتہ نہیں کدو تک کھان گے کیونکہ تو اسی تو ماشاءاللہ کھاندے نہیں نا صرف مولوی کھاندے نہیں او جی مولوی بڑا حلوہ کھاندے نہیں مٹھائی دی دکان تے سارا رش مولویاں ہوندہ ہے حالانکہ خدا دی قسم میں نے پتہ نہیں ریٹ کی ہے کھانے ہیں لیندے نہیں کیوں ساڑا دماغ خراب ہے ریٹ پوچھئے جدو مٹھائی ڈبے جو پیک ہو کے مفت میرے گھر پہنچ جائے میں دکان تے کو جاما بھائی ہون مولویوں سبحان اللہ کی اور کسے نہیں آکھے ہے توڑا بیڑا تر جائے وہ تھوڑا جا محول بڑھاؤ یار اکھے جی علماء بڑا کھاندے نے تو میں کیا پھر جان بھی تے علماء ہی دیندے نے نا اسلام دے نام تے روٹی بھی مولوی کھاندے نے جدو اسلام لئی جان دینی پہ نا رب دی سان پر جان بھی مولوی دیندے نے اللہ انہا علماء دا سایہ ساڑھے سرہ تے تادیر قائم رکھے اللہ پاک
تے او دا رسول بھی بولو یار مسئلہ بیان شروع ہو گیا تو انہیں سمجھ نہیں آئی اللہ پاک ہے او دا نبی بھی حضرت گوڈی اگر سڑ سکتے ہو نا تو سڑ دے اللہ تعالیٰ سلامت رکھے اللہ پاک تے پاکی نو پسند کر دے اللہ دا نبی پاک سر تو لے کے پیران تک نبی سارے نہیں بولے تو سارے بولو بھی نہیں جدا عقیدہ ہے وہ بولے گا بھائی اللہ دا نبی سر تو لے کے پیران تک نبی دیا زلفاں بولو گے ذرا زور نال زلفاں پلکاں اکھیاں جبین تاج معراج مزاج میلاد عنوان بیان کلام نبی دی زبان عنوان اعلان قرآن سینہ مکہ مدینہ پسینہ جلال جمال خیال اقبال بلال کمال اچھی بولو نبی دی ساری آل نبی دی ساری آل عقیدے والا بندہ بولے گا باقی کوئی نہیں بولے گا نبی دی ساری آل نبی دی القاب ازواج بنات اصحاب کردار گفتار حضور دی گفتار اچھی بولنا نبی دا ہر یار سسرال داماد نواسے نواسیاں اچھی بولنا تیہاں نبی دی زندگی دا ایک ایک لمحہ نبی دی مسجد منبر مصلی حجرہ تے حجرے دی مالکہ پلیتی نبی دے نیڑے نہیں جا سکتی پلیتی نبی دے ویڑے نہیں جا سکتی پلیتی تے نبی دا جوڑی کوئی نہیں پلیتی نبی دے شہر نہیں جا سکتی پلیت نبی دے منبر تے نہیں آ سکتا پلیت نبی دے مسلے تے نہیں آ سکتا پلیت نبی دے بستر تے نہیں آ سکتا پلیت نو نبی جھنڈا نہیں دیندہ پلیت نو نبی مسلح بھی نہیں دیندہ پلیت نو نبی مسلح بھی نہیں دیندہ جنہوں جھنڈا دے گا او بھی پاک جنہوں مسلح دیتا او بھی پاک جنہوں رشتے دیتے او بھی پاک جنہوں کلو لے لے او بھی پاک جنہوں چک کے موڑیاں تے بٹھایا او بھی پاک تے آپ جدے موڑیاں تے بہ گیا او بھی نبی پاک ہے اگر یہ تقریر ایک کو جملہ سمجھ آگیا تو سارے شک و شبہات دور ہو جان نبی کیوں حضرت وہ کہتے گئے عبدالسلام صاحب سامنے بہت بعد میں نے توڑنا لکام میں ایتھے بہت تو کمال ہے یہ جڑا ہونے نال پیچھو بہ گیا ایسا ہمیں دیدار کراؤ حضرت جی تاکہ پتہ لگے میں تو انہوں ویک کے تقریر کراں تسلی ہوندی ہے نا کہ میزبان بیٹھے نے سان تو کئی میزبان سٹائی تھی بٹھا کے تھے آپ لوگ جاندے نے توجہ ہے تو اڈی یہ میں اس واسطے نہیں بلایا ویسے چونکہ مولانا آپ بڑے اچھے خطیب نے تو اس لئے ذرا نالے جڑا توڑا امام ہوئے نا انہوں مینوں بھی احترام کرنا چاہیے دا ہونا دا اس لئے کہ تانوں بھی یہ شوق ہوئے بھی اپنے مولوی دا احترام کریے تو ظلم تسی بھی کٹ کوئی نہیں کر دے باہر دے مولوی نو بلا کے 50 ہر دس دن دے ہو تے مولوی نو روپیے 20 نہیں دین دے توجہ ہے تو ہے توجہ تھکے ہو تے بس کرنے ہیں مسئلہ میں بیان کر چھڑے ہے ساڑھا نبی تھوڑے بول دے ہو یار اللہ دی قسم نبی دے حق وچ قسمت اللہ بول دے بد نصیب نہیں بول دے اور میں ایک دعا کرن لگا بڑی قیمتی یا اللہ جڑا تیرے نبی دے حق کے بولے کل او نبی او دے حق کے بولے ساڑھا نبی بھئی میں اگر چلنا ہی نہیں جاؤ تک بولنا بولو ساڑھا نبی
نبی اس گلی چو لنگدا ہی نہیں جڑی گلی پلیت ہوئے نبی اس تھان تے پیر ہی نہیں رکھدا جڑی تھان پلیت ہوئے ناپاک ہوئے پلیتی تے مدینے دا جوڑ کوئی نہیں پلیتی تے نبی دے شہر دا جوڑ کوئی نہیں اللہ نے اپنے نبی رو بنایا ہے پاک اور جڑا لباس نبی دے جسم تے او بھی ہے پاک جڑی دستار نبی دے سر تے ہے او بھی ہے پاک جڑی چادر نبی دے کندھے تے ہے او بھی ہے پاک جڑے کمبل نبی دے وجود تے ہے او بھی ہے آنکھوں نہ ذرا وہ بھی ہے پاک نبی دی صورت بھی پاک ہے میرے آقا دی سیرت بھی جڑے نال لگے آواز نہیں آئی کیونکہ آپ نہیں لگے زبردستی نہیں لگے ایک کوئی پاکستان دا الیکشن نہیں ووٹ پاؤ کدے تو نکلے کدے اللہ پاک نے اپنے نبی واسطے یار چڑے نے تے جڑے نال سجدے سی نا اوہی لائے نے نبی دے نال اللہ نے جڑے جڑے لائے نے اللہ لائے نے نبی مرضی نہ لائے نہیں اللہ چن کے دیتے تے چنے ہوئے کیڑے سونے ہوندے نے تے رب دے چنے ہوئے اچھا بھی جڑے نال نے او پاک نے یہ جملہ ایڈا اچھا ہے کہ اس جملے تو بعد میں تقریر چھاڑیاں تے ہو گئی لیکن چھڑدا نہیں جڑے نال نے علماء کرام جڑے نبی دے نال نے علماء بولن نے تو میں خوش ہونا بھی چلو مولوی نے سمجھ آوے نہ آوے داد تے دے رہے ہیں نا کیونکہ آپ بڑے خطیب ہوندے نے عالم ہوندے نے بھئی جڑے نبی دے نال نے حضرت جی تھوڑا نام کی کاشف الرحمن جڑے نبی دے نال نے او ایڈے پاک نے تے جڑے نبی دے وچو نے ڈبورے آلے ہو ڈنگورے آلے ہو میرا جملہ ہی پچا گئے ہو خدا دی قسم یقین جانا پچا گئے ہو یہ جملہ کسی ہور نو ہوندہ تے ہضم نہیں سی ہونا انہاں واہ واہ کر کے دماغ خراب کر دینا سی تے تو سی جی چلو این جی ہوئے گا تو آٹے اتے پڑھا ذوق نہ تباہ کرو یار جڑے نبی دے نال نے او پاک نے تے جڑے نبی دے وچو نے کسی جہنم جانا انہیں دی توہین کر کے کسی برباد ہونے اہل بیت دی توہین کر کے اور نہیں کسی کافر ہونے اہل بیت دی توہین کر کے کسی لعنتی ہونے اہل بیت دی توہین کر کے اور کسی بغیرت ہونے اہل بیت دی توہین کر کے کسی جہنم جانے وہ جڑے نبی دے نال نے اسا انہوں تو جانا پہ قربان کرنے آئے تے جڑے نبی دے وچو نے انہوں نال کڈا پیار کر دے ہوں گے اہل بیت کنوں کہندے نے بولو دیو بندی بریلوی وابی حیاتی مماتی سماتی جماعتی جڑے بھی بولو بھئی جڑے اہل بیت کنوں کہندے نے تو آنا جو کو خط لکھے شادی دا کارڈ پیجے بمائے اہل خانہ کی او دا کی مطلب ہوندہ ہے میں دوسرے پنڈوں نواز شہر نال لئی آئی ہو اہل خانہ تو مراد گھر والے تے گھر والے ہیں جو سب تو بڑی توجہ ہے نہیں گھر والی وہ دا نا تسی لینا کوئی نہیں تسی گھر بھی جانا ہے بھئی اہل بیت جو سب تو بڑی اہل بیت دا فرد ہے گھر والی گھر اہل بیت گھر والے یعنی نبی دے گھر بولو نبی دے گھر والے ماں پہلے آئے گی تے بیٹی بعد آئے گی ماں آئے گی تے تھی آئے گی پھر من خدیجہ تو لے کے عائشہ تک اے سارے اہل بیت نے نبی دیاں بیویاں بھی اہل بیت نبی دیاں بیٹیاں بھی بیٹیاں
نبی دیاں بیٹیاں بھی اہل بیت، نبی دیاں نواسیاں بھی اہل بیت، نبی دے نواسے بھی۔ اچھا کچھ اعزازی اہل بیت بھی، ویسے مشہور 3 قسم دے اہل بیت: اہل بیت سکونت، اہل بیت نسب، اہل بیت ولادت۔ نسب کی عباس حضور دا چاچا ہے، اہل بیت تھے۔ حضرت حمزہ حضور دا چاچا ہے، اہل بیت تھے۔ اچھا ایک امام دا نال گل دسنا، میں کسی دے خلاف گل نہیں کردا، میں آؤندی نہیں، ویسے ابو لہب دے خلاف تا کر لئی میں۔ گھبرا گئے ہو یار، کی خیال ہے کہ زمین سانجی تے نہیں ابو لہب نال؟ وہ ابو لہب دے خلاف، ابو لہب بھی حضور دا سکا چاچا ہے۔ میرا سوال ہے، چھڑ کے جا رہے ہیں، عباس چاچا ہو کے اہل بیت، حمزہ چاچا ہو کے اہل بیت، ابو لہب چاچا ہو کے اہل بیت کیوں نہیں؟ کدی کسی آکھی ابو لہب اہل بیت چھے، جڑا ابو لہب نو اہل بیت شامل کرے گا وہ کافر ہو جائے گا۔ میں تو اڑے کول پوچھنا بھی، عباس سے حمزہ اور ابو لہب پرا نے، ابو لہب تے لعنت تے اہل بیت وچ بھی نہیں، عباس تے رحمت تے اہل بیت وچ، تسی کو جواب دیو گے نا؟ اہل بیت وچ شامل ہون لئی نبی دے نال عقیدہ بھی رلنا چاہیے ہے، نبی دے نال عقیدہ بھی رلنا چاہیے ہے۔ عباس کلمہ پڑھے ہے تے اہل بیت شامل ہو جائے، حمزہ کلمہ پڑھے ہے تے اہل بیت شامل ہو جائے، ابو لہب نے کلمہ نہیں پڑھیا اہل بیت جو شامل نہیں۔ یہ معنی ہے رب کلمہ جے کوئی نہ پڑھے تے اللہ اہل بیت جو چاچا بھی کٹ دیندہ ہے، جے کلمہ کوئی نہ پڑھے تے اہل بیت جو اللہ سکا پتر بھی کٹ دیندہ ہے۔ اے میں قرآن دی گل کیتی جے نوح علیہ السلام دا پتر سکا پتر سے رب نے کہا میں کٹ دیتا ہے اہل بیت چو، یہ دے عمل چنگے نہیں۔ پھر اہل بیت سکونت جڑے نبی دے گھر رہندے، پھر اہل بیت ولادت جڑے نبی دے گھر جمعے جمعیاں، 3 بیٹے بھی اہل بیت نہیں، 4 بیٹیاں بھی، ہضم کر جاؤ کہ جملہ، 4 بیٹیاں بھی۔ اور میں پہلے تبلیغ کر لاوا پھر سر لانا، کیونکہ گردے پیسے دیندہ کوئی نہیں، سر تے ماشاءاللہ چنگے لٹان دے تے دونوں چیزاں میرے میں ہیں، ٹینشن نہ لو، میں تھوک دی دکان تسی گھبرا گئے ہو یار۔ سب سے پہلے آپ نے گھبرانا نہیں ہے، سب سے پہلے آپ نے گھبرانا نہیں ہے، سانو تبلیغ کرنا لے آپ گھبرائے ہوئے ہیں۔ اللہ اکبر۔ تو نبی دے گھر جمعے یا جمعیاں، 3 بیٹے بھی اہل بیت، 4 بیٹیاں بھی اہل بیت، نواسیاں بھی اہل بیت، نواسے بھی۔ اچھی بولنا ذرا، اچھی بولنا۔ کچھ بندے انج دینے جڑے حضور دے خون وچ بھی شامل نہیں، گھر وچ بھی شامل نہیں، حضور نے رلاک پایا تو بھی اہل بیت ہے۔ اسامہ بن زید نو کہا تو بھی اہل بیت ہے، سلمان فارسی نو آکھیا تو بھی اہل بیت ہے، جنہوں نبی کہے نا ہے میرا ہے، پاویں خون دا رشتہ نہ بھی ہوئے، اسے کہنا سونے اسی کون ہونے نام نہیں ہے، جڑا تیرا ہے او میرا ہے، جڑا تیرا نہیں ہو میرا۔ مقام اہل بیت ساری رات تقریر کرو ختم نہیں ہوندی، نبی دے نیڑے پلیتی نہیں جاندی، جنہ وچوں نبی آیا او بھی پاک، جنہ وچ آیا او بھی پاک۔ اللہ کرے تو اگلا جملہ سمجھ آ جائے تے جنہ دے وچ رہندہ ہے۔ اللہ اللہ بزرگوں سے سلامت رہو، بزرگوں سے نالے نعرہ مارے، نالے بابے نے پیسہ دیتا ہے، اگر سارے انہی نعرے مارو تو میں بڑا لگ گئی رہاں گا۔ پھر انسان توجہ ہے تو اڈی تھکتے نہیں گئے ہون درہ سبحان اللہ کو جنہوں سمجھ آئیے جنہ دے وچ رہندہ ہے۔ روایات چاہتا ہے کہ میرے محبوب علیہ السلام
بازار جا رہے سی گلے جا رہے سی کسی جانور دے گوبر دی یا کوئی پیشاب وغیرہ دی کوئی ذرہ جیا حضور دی جتی مبارک نالین مبارک دے تلوے مبارک نال لگے ایویں ذرہ جی حضور مسجد وال جا رہے سن یا حجرے وال جا رہے سن جبریل آ گیا سونے جتی اتار دے اے تیرے قابل نہیں پان دے تیرے قدمہ چے نہیں رہ سکتی کیوں پیرا نال نہیں جڑی قدمہ دے اندر جتی مبارک نالین مبارک او دے نال اگر کوئی ذرہ پلیتی دا لگ جائے نا اللہ او نالین بھی نبی نو نہیں پان دیندہ آپے مان لینا کہ پلیتی اللہ پاک نبی دی نالین تے برداشت نہیں کردہ او اللہ محمد دے بستر تے کیویں پلیتی برداشت کر لے گا بھائی میرا نبی پاک اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی دی نسل دی خیر اے دے ایمان دی خیر اے دے عمل دی خیر اے دے رزق دی خیر اے دے خاتمہ بالایمان ہو جائے تے جڑا اچھی بولے خدا انہوں لے جائے تے مکہ مدینے دا مہمان ہو جائے اللہ نے اپنے محبوب نو جڑے یار نال لائے نے اللہ انہاں نو بھی پاک بنا کے نبی دے نال لائے تے جڑے نبی دے بچوں نے میں نبی دے پسینے دی گل نہیں کردا میں نبی دے خون دی گل کرنا وا جویں نبی پاک دا پسینہ پاکے ایویں میرے مصطفیٰ دا خون بھی لا جواب ہے حضرت زینب نبی دے بچوں حضرت رقیہ نبی دے وچوں نے حضرت ام کلثوم نبی دے وچوں نے حضرت سیدہ زہرا نبی دے وچوں میں حضرت امامہ نبی دے وچوں میں حضرت حسن نبی دے وچوں میں حضرت حسین نبی دے وچوں میں حضرت ام کلثوم نبی دے وچوں میں اے نبی دے گھرانے دی کیا بات ہے کہن والا اپنے ذوق کہندا ہے آلہ ہے دو جہاں سے گھرانہ حسین کا آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا پڑھو سارے آلہ ہے دو جہان سے میرے وقت توجہ پڑھو حسینی بولے گا آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہے زمانہ حسین کا صدیاں حسین کی ہے بابا جی بیٹھ جاؤ صدیاں حسین کی ہے زمانہ صدیاں حسین واہ حسین واہ حسین واہ حسین نعرہ تکبیر کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین نعرہ تکبیر آکھو واہ حسین انی کہنی اچھا بھی جڑے حسین نو من دے ہو وہ بولو تے منہ کھولو یہ گالا کٹن واسطے منہ نہیں بنیا حسین واہ حسین واہ حسین
نہیں نعرہ نہیں مارنا، انہوں نے بولن دیو. اچھا بھی حسین نو واہ کرنی چاہیے دی کہ نہیں؟ تیرا پتر پاس ہو جائے تو کی کہنا ہائے؟ سمجھ نہیں آئے. تیرا پتر جو بی اے کر کے آ جائے تو اچھے نمبر چاہ جائے تو آکے ہائے ہائے ہائے. لوگ کیا کھن گئے پاگل ہو گئے ہیں. وہ کہے گا جی کیوں ہے کیوں نہ کراں؟ وہ کہے گا پترہ پاس تیرا پتر ہویا تو آکے واہ بیٹا واہ. یہ تیرا پتر پاس ہو جائے تو واہ، یہ حسین پاس ہو جائے. زور سے ایک پلک تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہے زمانہ. توڑے پورے پنڈ میں آواز جائے پتہ لگ جائے حسینی جاگ رہے نے. صدیاں حسین کی ہیں. اللہ آپ کو چلے پہ لے جائے، گوڑے چھوڑ کے آنکھوں صدیاں حسین کی ہیں زمانہ. میرا حسین باغ جنت کا پھول ہے، میرا حسین باغ جنت کا پھول ہے. حیدر کی اس میں جان ہے، خون رسول ہے. حیدر کی اس میں جان ہے، خون رسول ہے. میرا حسین میرا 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 تیرا میرا میرا تیرا حسین میرا حسین میرا حسین باغ جنت کا پھول ہے. حیدر کی اس میں جان ہے، خون رسول ہے. آپ ساتھ کون ہو سکتا ہے زمانے میں، جس کے لیے میرے نبی کے سجدوں میں طول ہے. جس کے لیے میرے نبی کے سجدوں میں طول ہے. جس کے لیے یزید نے ہزاروں جتن کیے، جس کے لیے یزید نے ہزاروں جتن کیے، وہ تاج تو میرے حسین کے قدموں کی دھول ہے. سبحان اللہ دی چھل اگلی گل. اللہ جڑا اچھی بولے اجرات خوابت حسین دا نانے سمیت دیدار ہو جائے. حسین کیڈا خوش نصیب ہے، حسن کیڈا خوش نصیب ہے. نبی دیاں بیٹیاں کنیاں خوش نصیب نے. حضرت زینب دی ولادت ہوئی، سب تو پہلے حضور دا دیدار ہویا. حضرت رقیہ دی ولادت ہوئی، سب تو پہلے حضور دا دیدار ہویا. حضرت ام کلثوم دی ولادت ہوئی، سب تو پہلے حضور دا دیدار ہویا. حضرت زہرا دی ولادت ہوئی، سب تو پہلے حضور دا دیدار ہویا. حضرت حسن دی ولادت ہوئی، صرف دیدار نہیں ہویا بلکہ حضور نے ہتھاں تے چایا، سینے نہ لایا، لعاب چسایا، اذان دا پیغام سنایا، سردار بنایا. امام حسن پیدا ہوئے نے. آکھو واہ حسن، آکھو نا نا نا. حضرت حسن ویری کچھ مولوی ڈنڈی مار جاندے نے، جڑا ڈنڈی مارو انہوں ڈنڈا مارو دلیل دا، دوسرا نہیں بندہ مارنا سٹے آجے. دلیل دا ڈنڈا مارو. حسن وڈا ویرے، حسین چھوٹا ویرے. تائیوں تمہیں کہندہ ہونا ہوندیاں نے پھلا دیاں کئی قسماں. حضرت
جی یقین جانو اے آواز میں کدے ہور لاواں 5 لکھ تو میرا ریٹ شروع ہوئے ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین اور 2 پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین کی حسن حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے یقین جانو میری تقریر صرف 1-2 بندے نو سمجھ آ رہی ہے تو باقی ہنج کر کے بیٹھے ہو نا کہ غلطی نال جیب ہاتھ نہ چلا جائے جنہ جیب نہیں ہلانی انہیں جیب کتوں ہلانی توجہ ہے تو حضرت فرماندہ نے مہینے دا آخر ہے یہ شادی ہوئے تے آخر جا پہلے پھر ویکھو نکل دے مولوی نو یقین جانو آج میں اپنے پتر نے ایک نوٹ دیتا ہے راتی میں گیا سا کہ لاکے بیان کرن واسطے اور نوٹ دیتا ہے انہوں نے 2-3 ٹیپاں لگی ہوئی ہیں اسی تک کہ جیلی نوٹ دا ماشاءاللہ لگا ہویا سی انہوں تھوڑا جا ٹک میں کہا مولوی نو بھی او پیسے دین دینے جڑے ٹول پلازے والے بھی نہیں لیں دے جڑا کدے نہ چلے اور آتی محفل ہے نا دے تو انہوں خدا مدینے لے جائے تو تے گم ہو جاؤ نہیں سمجھ آئی یار یہ تو انہوں دعا پسند نہیں آئی تو میں نے دے دیو دعا ہے اللہ کرے مدینے جائیے تے حضور دے شہر چ گم ہو جائیے پھر گم انج ہوئیے کہ قیامت والے دن حضور دے نال اٹھ کے آئیے ذرا سبحان اللہ دی چل ہے کی حسن و حسین دی شان دساں سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چال ہے سونے موڑیاں تے کدی کملی ہیٹھ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمیں کدی گھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے حضرت حسن پیدا ہوئے اذان بھی حضور پڑی گھٹی بھی حضور دیتی تے نام بھی حضور نے آپ رکھیا پہلے پوچھیا علی جی یا نبی کی نہ رکھی آئی حرب دا معنی ہے جنگ لڑن والا کیونکہ حضرت علی آپ بڑے جنگجو سن حضرت علی دا شوق سی تلوار میری ہوئے تے کافر نو پنج کے تھکا ہی نہ ایسا بھی ایک عجیب بات ہے غار سور چ لڑائی ہوئی ہے صدیق دی سپ نال بھئی لڑائی ہوئی ہے سپ نال تے جی کوئی بندہ ہونو صدیق دے خلاف بولے اے دا معنی اے وے انہوں غصہ ہے بے سپ نال لڑیا کیوں سی تو اڈا کوئی تعلق ہے سپ نال حضرت عمر نے ماریا یہودیاں نو منافقاں نو تے غصہ ایویں کوئی کرے عمر تے تو اڈا کوئی یہودیاں نال تعلق ہے حضرت عثمان حیا والا سی تا نکاح والا سی ہن جے کوئی عثمان دے خلاف ہوئے دا مانے وہ حیا دے بھی خلاف ہے نکاح دے بھی خلاف ہے
حضرت علی پنجیا کافرانو جے کسی نو علی تے غصہ لگے دا مانا اے وے انہوں غصہ اے وے کہ کافرانو کو پنجیا ہے اور میں کہنا جو صدیق لڑائی کی تھی وہ بھی ٹھیک ہے جڑی عمر کی تھی وہ بھی ٹھیک ہے جڑی عثمان کی تھی وہ بھی ٹھیک ہے تے جن علی پنجیا ہے وہ بھی ٹھیک ہے جی سبحان اللہ کو تو اگلا جملہ بھی کہہ دینا آپ دا شوق سی جنگ جو حرب فرما حرب نہیں ایدہ نام حسن بڑا مزہ آئے گا جو سارے ایک دفعہ توجہ نال سبحان اللہ کہہ چھڑو اے حسن تے میرے مصطفیٰ دا حسن حسن میرے مصطفیٰ دا حسن گھٹی بھی حضور دیتی اذان بھی حضور پڑی پھر حضرت حسین پیدا ہوئے نے آقا نے حسین نو چایا گھٹی بھی حضور دیتی تے اذان بھی آقا علماء بیٹھے نے میرے سر دے تاج نے مکے چ کدی بھی تسی اذان نہیں پڑھی نماز واسطے حضور نے کدی مدینے چ اذان نہیں پڑھی نماز واسطے انہاں دے کانے چ کیوں پڑھی فرمایا میں جو کما حی علی الصلاۃ حی علی الفلاح تے کوئی میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی آواز تے نماز نہ پڑھے تے برباد ہو جائے گا انہاں دے کن جتاں پڑھیے میں نو اپنے خون تے یقین ہے 72 لاشاں چاہ کے بھی نماز نہیں چھوڑن گے میں نو اپنے خون تے بڑا یقین ہے اے تن من دھن وطن آل اولاد 6 مہینے دا 18 سالاں دا اونو محمد قاسم ابو بکر عمر عثمان جابر عبیداللہ عبداللہ محمد الاوسط اے ویران دیاں لاشاں چکے گا پتران دیاں چکے گا بھانڈیاں دیاں چکے گا بھتیجیاں دیاں لاشاں چکے گا پھر بھی میرے اگے جھکے گا جھکن تو نہ چکے گا اچھا جے سوال لکھاؤ تے انہاں دی شان ایک ایسا جملہ کھاواں اس تو بعد تو انہوں کوئی بھی پیو دا پتر اے نہ کہے گا نہیں من دے اگر سناختی کارڈی غلط ہوئے تو میرا کوئی قصور باقی ہر کوئی آکھے سینوں میں یا شینوں اللہ کہتا ہے سونیاں میری نماز پڑھ رہے ہیں تے پیر سج گئے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا سونیاں گھٹا سونیاں نماز ہور گھٹا خدا را جملہ ضائع نہ ہو جائے فرمایا سونیاں میری نماز گھٹا ہور گھٹا کہ نماز دی حالت تیرے تے حسین بہ جائے پھر ذرا ودا نہیں سمجھ آئی یار پھر تسبیح بڑھا حسین دا دل نہ توڑ جدو تک حسین مڑیا تو نہ اترے تو میری تسبیح پڑھدا رہو ادھر آکھیا گھٹا ادھر آکھیا بڑھا واہ حسین واہ آکھو نا اچھا بھی بندہ نماز پڑھے پھر جنت روزہ رکھے پھر جنت حج کرے پھر جنت زکاة دے پھر جنت جہاد کرے پھر جنت نوافل پڑھے پھر جنت تلاوت کرے پھر جنت طواف کرے پھر جنت نیکی دا کم کرے پھر جنت یہ انجدے شداتے نے اجے نماز پڑھی نہیں روزہ رکھیا نہیں حج کیتا نہیں زکاة دیتی نہیں کوئی عمل فرض تے واجب نہیں ہو جاتے حضور چاہ کے سینے نہ لا کے لوگانوں سنا کے اعلان فرما کے کہندے نے اے صرف جنتی نہیں جنتیاں دے سردار نے اے صرف جنتی نہیں جنتیاں دے بولو نا یار میں کہ سونیا اجے تینا کوئی عبادت نہیں کیتی اجے 3-4 سال 5-6 سال دی عمرے نہ دی تے تُسی جنت دی سرداری دے چھڑیے فرمایا واحدہ چپ کر جنوں محمد چک لے پچا گئے خدا دی قسم دکھ لگ گیا میں میرا جملہ پچا گئے
جنہوں مصطفیٰ چک لے، جنہوں مصطفیٰ چک لے، جنہوں مصطفیٰ چک لے، فرمایا جنہوں میں چک لواں وہ جنت دے جوانہ دا سردار نہ بنے تے کی بنے؟ میں کہ آقا جنہوں تسی چک لو وہ تے جنتیاں دا سردار ہے تے جڑا تینوں ہی چک لوے۔ محبوب جڑا توانو ہی چک لے، میں جیڑا میل میں جنہوں چاہ لواں چک لواں انہوں جنت دے جوانہ دی سرداری سجدی ہے، جڑا مینوں چک لوے انہوں پوری امت دی سرداری سجدی ہے۔ ان بولو ذرا جو نبی کے دل کو پا جائے اسے صدیق کہتے ہیں جو سب سے پہلے آ جائے، اسے صدیق کہتے ہیں جو گھبرائے نہ پچھتائے، اسے صدیق کہتے ہیں جو سانپوں سے ٹکرا جائے، اسے صدیق کہتے ہیں عیاں ہو کیسے اندھوں پر، اسے صدیق کہتے ہیں نبی ہو جس کے کندھوں پر، اسے صدیق کہتے ہیں جو بدن پر ٹاٹ اوڑائے، اسے صدیق کہتے ہیں جو گھر میں کچھ نہ چھوڑائے، اسے صدیق کہتے ہیں۔ اسی کو کھانے ہیں بھی سانو ایک پاسا نظر آوے تو دوجہ نظر نہ آوے۔ صحابہ و اہل بیت لڑائی نہیں رسائیے، اللہ دی قسمیں اسی ایک دامن ہاتھ نال صحابہ دا دامن پکڑے ہے، دوجہ اہل بیت دا پکڑے ہے۔ صرف صحابہ نو پڑھن والا بھی جنت نہیں جائے گا، صرف اہل بیت تے صحابہ دا منکر بھی جنت نہیں جائے گا، اے دونوں نو نال نال رکھیں گا تے جنت ملے گی۔ فرق نہ کری، صحابہ نو بھی صحابہ دا بھی نوکر بن تے اہل بیت دا بھی نوکر بن۔ آؤ ذرا ہن شہید کربلا دیاں چند جھلکیاں۔ یار میں اتنی تکلیف دے باوجود زور پہ لانا، کوئی تسی بھی لاؤ۔ ایک مولوی صاحب تقریر کر دے رہے تھے، ایک بندہ ستا پیاس تو ستا ہی پیاس وہ اس مجمع چ ستا پیا، بندے نے نعرہ مارا، نعرے تکبیر تے انہیں یکدم آنکھ کھولے تے کہنا مولوی صاحب وعلیکم السلام۔ انہیں پتہ نہیں ہو کنڈیا کون حسین؟ حضور نے اپنی زبان مبارک حسین دیاں لباتے رکھی، چوس لے اے او زبانے اے او لعابے، یہ کسی نو سب لڑ جائے کم لعاب دیندہ دوائی دا، اگر کسی تے مشکل آ جائے تے اکھاں دکھ دیاں ہون، کم ایو لعاب دیندہی تاثیر تے دوائی دا، اگر کوڑا کھو ہووے میرا نبی لعاب پاوے تے کوڑا کھو مٹھا ہو جاندہ ہے۔ تین بندیاں دا کھانا ہووے، جابر دا گھر ہووے، نبی لعاب پاوے سینکڑا کھا جان، نہ روٹی مک دیئے نہ بوٹی مک دیئے، میرے محمد دی لعاب دا کمال ہے۔ صلی اللہ ہو، آواز نہیں آ رہی، صلی اللہ ہو۔ اس وقت اللہ نے فرمایا سی اے نبی تیری خاطر، کون سمجھاوے انہاں نو، بھائی عبدالسلام صاحب نو، بھائی منظور صاحب نو کہ میرے ہوندے نعت خان نہ صدے کرو۔ بشارے کام جو میں کیتی جانا تو ضروری ہے، کسی نو تکلیف دین دی کی ضرورت ہے، چلو انہاں دی روٹی بھی چلتی رہے، سبحان اللہ کھوئے۔ اے نبی تیری خاطر میں رحمتیں لٹا دوں گا، مانگا تو نے جو مجھ سے کر تجھے عطا دوں گا، اے نبی تیری خاطر گر کسی کی آنکھ دکھے یا کسی کو سانپ ڈسے، لعاب تم لگا دینا، اس
کو میں شفا دوں گا اے نبی تیری خاطر. اللہ دی قسم صحابہ نال ہلکا بغض ہویا تاں بھی گل نہیں پڑنی. اہل بیت نال بھی ذرے دے برابر دل وچ بغض ہویا ایک تسبیح نہیں کروڑ دانے والے تسبیح پڑھ کوئی قبول نہیں ہونی. چلو سلطان باہو رحمۃ اللہ علیہ کول پوچھ لینے. یہ بھائی پھر جلسہ رکھو. فرمائش کیتی نے مفت. مینو اے جڑا کاغذ نے یہ تو چنگا ہی نہیں لگتا نا. مینو قائد اعظم والی فوٹو ہوئے نا اے پیار نال گلاں کر رہے ہیں مطلب بعد فتوا لا دینا کیسا مولوی سدیا سی تے تسی کہڑے دے چھڑے نے. اس واسطے پیار دیاں گلاں نے. انہاں جی امی عائشہ دی شان دے شعر آکھے نے تسبیح پھری جڑے نہیں بولے انہاں تے چھری پھری. تسبیح اولیاء اللہ دا نوکر بولے گا باقی کوئی نہ بولے. تسبیح پھری تسبیح. لو جی سلطان باہو رحمۃ اللہ علیہ دا شعر سننا جی. ایڈی چنگی تسی روٹی کھوائی ہے جی حلال نہ کراں تشبیر عثمانی نہیں. مسکرا کے سبحان اللہ کہو تے وچوں غصہ کڈو. میں آپ گجراں دا شاگرد ہاں جے گجر ہی ناراض ہو گیا تے میں تے اگے معذور ہاں پاجی. میں انہاں نال غصے ہو کے اٹھیا. یہ کہندے جی مولوی روٹی کھان گے تے تسی اٹھو گے. میں کہا میں ٹھیکا چکیا ہے مولویاں دی روٹی دا. تسبیح تسبیح پھری آپ گجرو یا جڑے بھی قوم دے بندے بیٹھے ہو اللہ تعالیٰ سلامت رکھے. تسی جج بن جاؤ بھی کلام باہو انجی پڑھنا چاہیے. تسبیح پھری تے دلی پڑھ کے پڑھیا تے ادب نیو سکھیا تے کی لینا علم نو پڑھ کے کھٹیا تے کی لینا چلیا وڑ کے جات بنا
जाग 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 फलस्तीनी माँ बहन बेटी आवाज मार के कह रही हो जाग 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 बिना दूध जम दे नहीं बाहू भावे लाल होवन कड़ कड़ के सुभान अल्लाह हाथ खड़ा करके उच्ची कह दे तो एक बेरी फिर जरा चौथी बेरी टिल ला के हैदरी मिजाज सिद्दीकी बोले फारूकी बोले उस्मानी बोले अरे हैदरी बोले हसनी बोले हुसैनी बोले नबी पाक ने गुड्डी आप पाई फरमाया हुसैन गुड्डी ता पाई है गुड़ती ता दिती है ताकि क़यामत तक तैनू कोई प्यासा न आखे नहीं समझे तेरी प्यास का इलाज मैं आज कर दिता है ये कौड़े खूह हजूर कतरा लोहाब दा सुटन ते क़यामत तक ओ मिठा हो जाए ते जड़ा नबी दी जुबान भी चूसी होवे नबी दा खून भी होवे भला ओनू प्यास ने की करना है बासीरत दियां किताबां च लिखी है हुसैन दी सीरत दियां किताबां तारीखां च आउंदा है जदों जालमां ने मेरे पीर दा पानी बंद कर दिता जदों आपदे साथियां नूं प्यास सतांदी सी हजरत हुसैन नूं कहंदे सन प्यास लगी है हजरत हुसैन अपना लुआब अपनी ज़बान ओदे होठां ते फेरदे सन प्यास खत्म हो जांदी सी अल्लाहु अकबर ये ओ हुसैन करबला दी वादी दे अंदर प्यास दी 3 दिना दा पानी बंदे पर सैयद घबराया नहीं है 10 मुहर्रम आ गई है एक घरों जवान भाई दा जनाजा निकले कई दिन भैणा नूं होश नहीं आउंदा कई दिन भरावां नूं होश नहीं आउंदा कई दिन बाप नूं होश नहीं आउंदा ऐसी हादसाती मौत तो अल्लाह बचावे खुदा ना खास्ता कोई जवान नौजवान हादसे दा शिकार हो जाए पूरे पिंड वाले अफसोस कर देने मियां परदेश के अंदर हुसैन खड़ा जे नबी दे दिल दा चैन खड़ा जे हजरत हसन दा वीर खड़ा जे मोमना दा पीर खड़ा जे है दर्द खून मुकद्दस दी तासी तस्वीर दा नाम हुसैन ज़हरा दे शीर मुबारक दी तासीर दा नाम हुसैन नाने दे सोने सुपनियां दी ताबीर दा नाम हुसैन सानू जालम तू नहीं डर लगदा साडे पीर दा नाम हुसैन सानू जालम तू नहीं डर लगदा साडे पीर दा नाम हुसैन हस हौसला तक मेरे पीर दा हिम्मत तक मेरे पीर दी जरा ताकत वेख मेरे पीर दी सबर वेख मेरे पीर दा शुक्र वेख मेरे पीर दा भाइयां दियां लाशां चा चा के हजरत हुसैन खैमे विच पै रखदे ने आखिरकार जदों अपने अब्बास वीर दी लाश नूं चुकण गए ने उस वेले हैरान हो गए ने लोकां दियां जनाज़ियां नूं लोकी 4-4 बंदे कंधा देंदे ने लोकां नूं जनाजे नसीब हो जाते ने गुसल नसीब हो जाता है उस वेले आसमान भी कंब गया उस वेले जन्नत दियां होरां दियां भी चीखां निकल गईयां जिस वेले हजरत हुसैन ने चादर बिछाई है और बिखरे हुए अब्बास वीर दी लाश नूं कठियां कीता है
ہاتھ کدے کٹے ہوئے نے، پیر کدے کٹے ہوئے نے، سر کدے کٹیا ہویا ہے۔ حسین نے گٹھڑی بنی تے سر تے رکھی ہے، نالے ٹرے آندے نے تے نالے کہندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ میرا پیر حسین آخر کار اپنے جوان بیٹے حضرت علی اکبر دی لاش نو چکن گئے نے، اتنے ایک شعر بولیا، اے دستور زمانے دا تے نہیں پیو پتر دی لاش نو چیندا، بالفرض جے چاونی پہ جاوے کب کب کے ہاتھ لیندا۔ ایک پیو وچ کربل دے پدا پتر دی لاش گلیندا، جد لب پئی سو نسمو چمیا اکھیاں بند کریندا۔ رئی مسجدی بارش تیران دی، میرا پیر آکھے سبحان اللہ، سارا تن زخماتی چور ہویا، شبیر آکھے سبحان اللہ۔ جد وقت اخیر نماز پڑھی، تکبیر آکھے سبحان اللہ، ممتاز برادی لاش ہوتے، ہم شیر آکھے سبحان اللہ۔ مزاج اس دی یاد وچے، نہ سود وچے نہ ساز وچے، حسین دسیا رضا خدا دی، نہ ناز وچے نہ نیاز وچے، سلام پھیرن تو بعد ناصر نماز ہندی سب دی پوری، حسین سجدت سر کٹائے، حسین اج بھی نماز وچے۔ اونو محمد دیاں لاشا چکیاں، شاہ گھبرایا نہیں، 6 مہینے دا علی اصغر ہتھاں تے تڑپیا تے خون لے کے اسمان وال سٹ کے آکھیا، اللہ میرے گلشن دا آخری پھل اے بھی قبول کر لے، تو لے کے راضی ہیں میں دے کے راضی ہاں، میں تیری رضا تے ہر ویلے راضی ہاں۔ کتھے مدینے دیاں گلیاں تے کتھے کربل دے تپتے ہوئے ریت دے میدان، کتھے نبی پاک دا روضہ تے کتھے کربل دا پردیس، کتے حضور دے ہتھاں نال کھیڈنا، کتے مدینے دیاں بہاراں وچ رہنا، کتے شہزادیاں وانگو زندگی گزارنا، جدی عزت ابو بکر کیتی ہوئے، جد نال پیار عمر کیتا ہوئے، جد نال پیار عثمان تے علی کیتا ہوئے، آج کرب و بلا دے ریگستانہ دے اندر ایک گلشن محمدی دا ہر پھل کو ملا گیا تے پتیاں بکھر گئیاں نے۔ آخر کار میرے پیر حسین نے سرتے نانے دی دستار بنی ہے، پٹکا حضرت حسن دا کمر نال بنے آئے، ہاتھ وچ حیدری تلوار لئی ہے، آگئے نے حضرت زینب دے خیمے اندر، بھیڑے میں معذرت کرنا، میری وجہ تو تیرا آن بھی شہید ہو گیا، میری وجہ تو تیرا محمد بھی شہید ہو گیا۔ ماما دے لال ٹر جاندے نے، ماما متھا چم کے رخصت کر دینا نے، ظالمانے سر آپ رکھ لے نے، دھڑ زینب دے سامنے پہنے، تینوں تے متھے چمنے بھی نصیب نہ ہوئے، تینوں تے انہاں دے چہرے ویکھنے بھی نصیب نہ ہوئے، بہنے میں بھی جا رہا ہوں، خبردار میرا سر قلم ہو جائے گا، میرا سر نیزے تے چڑھ جائے گا، میرے تے گھوڑے دوڑائے جان گے، مینوں تیراں تے برچیاں نال چھلنی کر دیتا جائے گا، اے شالا مرن نا ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا، دھیاں لئی پردیس وے بابل، دھیاں
لئی پردیس وے بابل تے پترا لئی جگیرا چپ رہنا منہ کچھ نہ کہنا ہے دھیاں دیاں تقدیراں حضرت زینب کھڑیاں ہویاں اپنے ویر دے موڑے تے ہتھ رکھیا بہنا دا حق نہ کھایا کرو خدا دا واسطے بہنا دے دل نہ دکھایا کرو خدا دا واسطے پستول کن پٹی تے رکھ کے دستخط نہ کرا کے حصہ معاف نہ کرایا کرو خدا دا واسطے یہ چھٹیاں گزارن بہن تیرے بوئے تے آ جائے کدی دھکے مار کے اے نہ کبھی اپنے پالا یا تیرے پالا تو اپنے پال لے کے میرے کو لا گئی ہیں اے بہنا بڑیا عجیب رشتہ رکھ دیاں نے اے جداد بھی معاف کر دیاں نے سس دیتا نے کھا لیں دیاں نے ویران دا دل نہیں دکھان دیاں خامن دیاں مارا کھا لیں دیاں نے ویران دا دل نہیں دکھان دیاں حضرت زینب نے اکھیا جا ویرا رب رکھا تیرا پر میرے تے اچھی توقع رکھی کیوں جڑا تیرا نانا او میرا نانا جڑا تیرا بابا او میرا بابا جڑا تیرا ویرے او میرا ویرے جڑی تیری امّہ او میری امّہ اللہ اکبر میں جزاک اللہ حضرت لوگوں کی آنکھوں میں آنسو ہیں کوئی بات چند آنسو ہو سکتا ہے کام آ جائیں اس لیے میں نے ان کو سبحان اللہ اس لیے نہیں اب کہا کیونکہ میں دیکھ رہا ہوں اکثر لوگوں کی آنکھوں میں اہل بیت کی محبت میں آنسو آ رہے ہیں یہ آنسو جائز ہے آنسوں دی آواز گوانڈیا تک نہ جاوے یہ آنسو جائز ہے غم کا رونا آنسو آ جانا اللہ اکبر کیسا منظر ہوئے گا جدو زینب نے ویر نو ٹوریا ہوئے گا تے یقین اج بعد ویر کوئی نہیں ہونا ویر نال گلاں کوئی نہیں ہونیاں ویر دا چہرہ نصیب کوئی نہیں ہونا میں تیرے میرے ویر دی گل نہیں کردا میں بدر منیر دے نواسے زینب دے ویر حسن دی حسین دی گل پیا کردا واں اللہ اکبر قانون رسول دا وچ کربل تحلیل نہیں ہون دتا سخیاں دے لال نے دل اپنا بخیل نہیں ہون دتا باطل دے عدم ارادیاں دو تکمیل نہیں ہون دتا شبیر نے دین دے نقشے نو تبدیل نہیں ہون دیتا اللہ اکبر حضرت حسین کے کرب و بلا دی وادی جڑے پاسے تلوار چلان دینے ہزاراں کوفیاں نو فنار کیتا آخر کار ظالمہ یکبر گینال تیران دی بارش کی تی خون رسول تے تلواراں دی بارش کی تی خون رسول تے برشیاں دی بارش کی تی خون رسول تے حضرت زینب نے پردہ ہٹا کے ویکھیا حسین دا سر سجدے ویچے سبحان ربی العالی اللہ میرے نانے نو دس دے جڑی اذان تو میرے کانج پڑی سی اس اذان دی نماز حسین نرالے انداز ادا کر کے چلے آئے سر تن تو جدا کیتا نیزے تے لٹکا لیا کوئی بھین گوارا نہیں کر سکتی تے سامنے کسن پھرادا ہمیں جتنی پردے دار ہوئے نہیں رہندہ ہوش ردادا کل 70 قدم دا فاصلہ آہی یا کس دا چن زہرا دا نسو خیمیوں باہر قدم رکھیا و حوصلہ آن دی مادا لے دے تے سل لٹکایا لوکی جاکھن جت گئے خوشیاں دے نکارے بے وجان دے نے جنگ جت گئے جو ایک سیانہ کو بھی بولے او نکلانا تو بڑھ توڑے جتن تے تو سی حسین دا 72 مارے حسین نیمہ ہو جائے انصاف نال ویکھو حسین کٹ کے بھی توڑے سران تو حسین دا سر اچھا پیا جاندہ ہے حسین کٹ کے بھی جت گیا تسی مار کے بھی ہار گئے قیامت تک حسین دے نعرے لگ دے ہی رہنے نے قیامت تک حسین حسین کہہ دیا ہی رہنا ہے جو جوان بیٹے کی میت پہ نہ رویا واہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا واہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا واہ حسین جو سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا واہ حسین اللہ عظمت اہل بیت اور شہداء کرب و بلا دے صدقے میں نوی صفات فرمائے
اگر تو مجمع کو بیمار بیٹھا ہے پریشان بیٹھا ہے اللہ اج دی ذکر پاک دی برکت نال اللہ سارے انو صحت کاملہ دے انشاءاللہ میاں عائشہ دی شان تے اشعار پھر ادار رہے انشاءاللہ زندگی رہی تے جلدی ملاقات ہوئے گی میرا بیٹا تواڈے سامنے بطور